السلام علیکم ناظرین، اج میں موجود ہاں کھیون سنگھ، پرانا پنڈ پنجاب دا، سوہنا پنڈ پنجاب دا۔ جس طرح نام اے کہ چک دا نام دس رہیا کہ سکھاں سرداراں دا پنڈ اے، تے ہن وی ایتھے بڑے جیدار تے بڑے پیار کرن والے تے بڑی محبت کرن والے لوک آباد نیں۔ اج اسیں موجود ہاں وکیل بھٹی صاحب دے فارم تے۔ ماشاءاللہ فارم ہاؤس بنایا اے، سبزیاں لائیاں نیں، بڑا ماحول بنایا اے۔ تے وکیل بھٹی صاحب دا تعارف ایہہ اے کہ ایہناں نوں تعارف دی ضرورت کوئی نئیں، پورا علاقہ ایہناں نوں جاندا اے۔ ایجوکیشن ڈپارٹمنٹ دے وچ سینئر کلرک ریٹائر ہوئے نیں، قبل از وقت ریٹائر ہو گئے۔ اجے تیکر ایہناں the service 5-4 سال پئی سی۔ تے شاعری وی کردے نیں تے ہمہ گیر شخصیت نیں، بڑی دلچسپ شخصیت نیں۔ تے میں بالکل تھوڑے جیہے ٹائم تے ایہناں نوں کال کیتی اے تے ایہناں نے کہیا جی آ جاؤ، تے میں آ گیا۔ تے اج ایہناں دا کوئی کلام سننے ایہناں کولوں، کوئی ایہناں نال گپ شپ لانے۔ جی بھٹی صاحب۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جی دوست احباب، گزارش ایہہ بھئی عقیل عاجز بٹو صاحب ساڈے استاد وی نیں، ساڈے دوست وی نیں، بڑے محترم انسان نیں۔ تے ایہناں دی نسبت وچ ایہناں دے کولے بہن نال کوئی تھوڑا بہتا، ایہناں نے شاعر تاں مینوں آکھتا، لیکن شاعری ہر بندے دے وس دا روگ نئیں۔ تھوڑا بہتا ہر موضوع تے لکھیا۔ تے اگر عقیل صاحب کوئی 10 منٹ ٹائم دیندے تے فیر آپاں کافی کجھ سناندے۔ لیکن میرے ذہن چ وقتی طور تے ایہی آ رہیا بھئی کوئی تہانوں مزاحیہ یا اوہ گل سنائیے جیہڑی سمجھو کسے تے ہٹ وی نہ کرے تے کسے دے خلاف نہ ہووے، مزاحیہ ہووے۔ اچھی لگے، چنگی لگے۔ اچھی لگے۔ جی، جی۔ میرے اک دوست نیں جی نمبردار صاحب، تے اوہناں نے اک گڈی لیاندی سفید رنگ دی۔ جی۔ تے ایہہ اشارہ مینوں عقیل صاحب نے کیتا بھئی ایس گڈی تے ایہہ بول بندے نیں۔ بندے نیں۔ تے اوہ میں اوس گڈی تے لکھیا، پہلے وی اک میں گڈی لئی سی، اوہ پرانی گڈی تے وی لکھیا سی۔ اگر ٹائم ملیا تاں اوہ وی سنا دیاں گے۔ سناواں گے بعد چ۔ تے لیکن پہلے سنانے آں، اوہ گڈی دا چٹا رنگ سی تے نمبردار دے ڈیرے چ بوہڑ وی سی، اوتھے اوہ ٹھلدے سن تے ٹورا پھیرا جیویں ہوندا سی۔ تے اوہ یعنی اسیں اوہناں نوں ہیٹ کرن واسطے نئیں سنا رہے، اسیں شغل واسطے سنا رہے آں، اوہناں نوں چکن واسطے۔ پروموٹ کرن واسطے۔ تے گزارش اے جی۔ جی، بسم اللہ۔ چٹے رنگ دی سوہنی کار۔ چٹے رنگ دی سوہنی کار۔ چٹے رنگ دی سوہنی کار تے لے کے آیا نمبردار۔ واہ جی واہ۔ چٹے رنگ دی سوہنی کار تے لے کے آیا نمبردار۔ گڈی کھڑی بوہڑ دے تھلے، گڈی کھڑی بوہڑ دے تھلے، موٹر وچ نصیبو چلے۔ آہا۔ پیندی ڈیک دی ایہہ تمکار تے جیوے ساڈا نمبردار۔ جیوے ساڈا نمبردار، واہ جی واہ۔ پچھلی سیٹ تے یار نے بہنا۔ ہاں۔ پچھلی سیٹ تے یار نے بہنا، ہن کاٹن نوں وٹ نئیں پینا۔ وٹ نئیں پینا۔ پچھلی سیٹ تے یار نے بہنا، ہن کاٹن نوں وٹ نئیں پینا، میلی ہونی نئیں شلوار۔ واہ جی واہ۔ تے جیوے ساڈا نمبردار۔ نمبردار۔ چٹے رنگ دی سوہنی کار تے لے کے آ گیا نمبردار۔ بدل وانگوں گڈی گجے۔ آہا۔ بدل وانگوں گڈی گجے تے بن ہارن توں ہر شے وجے۔ وجے، واہ جی واہ۔ تے بن اے سی توں ٹھنڈی ٹھار۔ ہائے ہائے۔ تے جیوے ساڈا نمبردار۔ چٹے رنگ دی سوہنی کار تے لے کے آ گیا نمبردار۔ نمبردار۔ کل سی کھڑا روڈ تے بھٹی۔ واہ جی واہ۔ کل سی کھڑا روڈ تے بھٹی، موٹر جاوے دھوڑاں پٹی۔ پٹی۔ وجی شیشے دی چمکار تے جیوے ساڈا نمبردار۔ واہ جی واہ۔ چٹے رنگ دی سوہنی کار تے لے کے آ گیا نمبردار۔ ماشاءاللہ جی، نمبردار صاحب دی تسیں ماشاءاللہ سوہنی نظم بنائی، کار دی بڑی اچھی تعریف ہوئی۔ تے اس توں پہلے اک تہاڈے کولے کار سی۔ جی۔ کوئی اس دے کوئی شعر یاد ہو جان۔ ہاں جی، ہاں جی۔ جدوں بندہ جی گڈیاں لیندا اے نا، تے جنہاں نے گڈیاں نئیں لئیاں، اوہناں نوں نئیں پتا بھئی اوہناں واسطے ایہہ اے بھئی گڈی اے۔ گڈی اے۔ تے جدوں بندہ گڈی لیندا اے، اوہدے خیالات ہور ہوندے نیں، تے گڈی جیہڑی خاص کر پرانی ہووے تے بندے دے منہ نال جیہڑی اوہ فیر کردی اے۔ ہائے۔ اوہ میں 76 کرولا لے بیٹھا، کمائی دی غرض نال بھئی کمائی کراں گا۔ ہائے ہائے۔ تے کیہڑے سال دی گل اے؟ سن 2000 چ۔ سن 2000 چ۔ 76 کرولا لئی تے فیر اوہنے جیہڑے کم وکھائے مینوں۔ اوہ سناؤ جی۔ تے کیونکہ پرانیاں گڈیاں چ اک ڈسک کھڑکدی اے تے اوہ بڑی بھیڑی لگدی اے، ڈرائیوراں نوں پتا ہوندا بھئی کیسیاں کیسیاں آوازاں کڈھ رہی اے۔ ہاں، ون سونیاں۔ ون سونیاں آوازاں کڈھدی اے، فیر بھیڑی لگدی بڑی۔ ہاں جی۔ اوہ میں اس تے لکھیا بھئی ڈسک کھڑکدی آوے خصماں کھانی دی۔ واہ جی واہ۔ ڈسک کھڑکدی آوے خصماں کھانی دی، رقم نہ سانبھی جاوے اوتر جانی دی۔ ہائے ہائے۔ مر جانی دی ویرنگ سڑ گئی، مر جانی دی ویرنگ سڑ گئی، تے ڈانگ دے کے وچ چوک دے کھڑ گئی۔ کھڑ گئی۔ بھئی وکھرے کم وکھاوے او خصماں کھانی دی، رقم نہ سانبھی جاوے اوتر جانی دی۔ ہو گئے ویہلے شاہ کمانی۔ اوئے ہوئے۔ ہو گئے ویہلے شاہ کمانی، تے مارے جھولے ساڈی رانی۔ ہائے ہائے۔ تے نت ایکسل توڑ وکھاوے او خصماں کھانی دی۔ ہائے ہائے۔ رقم نہ سانبھی جاوے اوتر جانی دی۔ بن دھکیوں سٹارٹ نہ ہووے۔ واہ جی واہ۔ بن دھکیوں سٹارٹ نہ ہووے تے گلی چ بیٹھا بھٹی رووے۔ اوئے آکھے دھکا کوئی لواوے او خصماں کھانی دی، رقم نہ سانبھی جاوے اوتر جانی دی۔ ادھار تے چارے ٹائر پوائے۔ واہ جی واہ۔ ادھار تے چارے ٹائر پوائے، پیسے منگن جد اوہ آئے، تے بیلی کندھاں ٹپدا جاوے او خصماں کھانی دی۔ واہ جی واہ۔ رقم نہ سانبھی جاوے اوتر جانی دی۔ وڈلے دے نال سلف جو مارے، سلف دی گراری پھسدی سی تے کرر دے نے کرے۔ کرر، ہاں۔ وڈلے دے نال سلف جو مارے، تے ڈر کے نسن بچے سارے۔ سن بچے ای کھاندی جاوے خصماں کھانی دی، ڈس کھڑکدی آوے اوتر جانی دی۔ واہ جی واہ۔ بس جی، ایہی سی۔ بڑی زبردست، ماشاءاللہ جی، بڑی دلچسپ۔ ہن ایتھوں محسوس ہو گیا کہ بھٹی صاحب ایسی شخصیت نیں، اگے کار دا سنایا اے، اوہ اپنے دوست دی کار سی۔ تے بھٹی صاحب ایہہ نہ سمجھن کہ شاید کوئی ہٹ کر رہے نیں، آپدی کار دی وی اوہناں نے نظم سنا دتی۔ تے ایتھوں ایہہ ثابت ہو گیا کہ بھٹی صاحب دا مقصد کسے تے ہٹ کرنا نہیں اے، بلکہ تفریح، لوکاں نوں ہسانا، چٹ سیاسی نظماں۔ تے اس توں بعد جی مطلب ایہہ جیویں دسیا کہ آل راؤنڈر نیں، سیاست نال وی دلچسپی رکھدے نیں۔ تے اس وقت میاں عاصم مول صاحب اوہناں دے سپورٹر نیں۔ اوہناں دے والد صاحب میاں منظور مول مرحوم، اوہناں چار دفعہ ایم پی اے بنے، بڑا اچھا وقت گزاریا۔ اوہناں دے کم لوکاں نوں اج وی یاد نیں۔ تے کوئی میاں عاصم بارے کوئی تازہ کوئی نظم، کوئی شعر بنایا ہون تاں۔ بس جی، میاں صاحب دے بارے چ پچھلے سال نظم لکھی سی۔ جی۔ اوہ ریکارڈ وی ہوئی سی کافی، وقتی طور تے تاں ذہن چ نہیں ہیگی۔ دو چار شعر۔ تے نہیں، ذہن چ نہیں ہے، فیر دوبارہ ریمائنڈ کرنی پئے گی۔ جی، جی۔ تے فیر دوبارہ ریہرسل کر کے اچھے طریقے نال دے دیاں گے۔ اچھا، اوہ اک تسی اک دوہڑا لکھیا سی، کوئی اک بیلی کولوں اک کار ٹپا تے بھج تے لنگھیا سی، تے اوہ کوئی ہے یاد؟ ہن نہیں یاد۔ اچھا، اوہ وی یاد نہیں۔ واہ جی واہ۔ بڑا تھوڑا پہلے ٹائم دیندے تے فیر آپاں تھوڑی ریہرسل کر لاں گے۔ بڑا کلام تے کافی پیا جی، فیر صاف ظاہر سارا ہی اپنا مزاحیہ وی اور سیریس وی۔ میں نعتاں کئی لکھیاں نیں۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان چ نعتیہ کلام لکھیا اے۔ تے اس توں بعد اوہ وی کافی ہٹ ہویا اے۔ کوئی گیت وی لکھے نیں، تہاڈے نال اوہ ریکارڈ وی ہوئے نیں۔ جی، ملک سرور گلشن ساڈے علاقے دے بڑے سنگر نیں، اوہناں نے ایہناں دا کلام گایا اے۔ انڈیا دے وچوں مطلب ایہناں دے سنگراں نے ایہناں نوں گایا اے تے بڑے پاپولر شاعر نیں۔ نعت دے کوئی اپنا نعت شریف دے کوئی؟ ہاں جی، نعتیہ الفاظ میں لکھے سن تے اوہ اپنا کافی لوک نعت خواں حضرات پڑھ رہے نیں۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم تے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ، اوہناں دی جیہڑی یاری سی بے مثال اور انمول یاری سی۔ بے شک۔ اوہناں تے میں لکھیا اے، آقا تے صدیق دا پیار وکھرا۔ آقا تے صدیق دا پیار وکھرا، تے یاراں وچوں ویکھیا اے یار وکھرا۔ تے آقا تے صدیق دا پیار وکھرا، تے یاراں وچوں ویکھیا اے یار وکھرا۔ کرتی کمال یاریاں نبھان دی، کرتی کمال یاریاں نبھان دی، تے رب دا حبیب موڈھیاں تے چان دی۔ سواری وی سی وکھری، سوار وکھرا۔ آقا تے صدیق دا پیار وکھرا۔ بہت اعلیٰ۔ کنا مشہور واقعہ اے غار دا۔ بے شک۔ کنا مشہور واقعہ اے غار دا، تے ول ول سپ رہیا ڈنگ ماردا۔ محبتاں دا ہویا اظہار وکھرا۔ واہ جی واہ۔ آقا تے صدیق دا پیار وکھرا۔ آقا جدوں چندے دا اعلان فرمایا سی۔ جی جی۔ آقا جدوں چندے دا اعلان فرمایا سی، سارا کجھ چک کے صدیق لے آیا سی۔ ویکھیا صدیق دلدار وکھرا۔ تے آقا تے صدیق دا پیار وکھرا۔ ماشاءاللہ، ایہہ تہاڈی نظم نعت ماشاءاللہ شان صحابہ وی آ گئی، حضور صلی اللہ علیہ وسلم۔ اس توں متاثر ہو کے تے میں وی اک تہاڈے اس نوں لے کے اگر ٹرے تے میں ایہہ لکھیا کہ آقا تے صدیق دا پیار ویکھ لے، رب نے بنائے سوہنے یار ویکھ لے۔ تے اوہ میں تہاتھوں اجازت وی لئی سی، میں تے ایہہ نہ کہاں بئی بھٹی صاحب دی مطلب ایہہ جی ایہناں نوں اگے اتے کر لے۔ نہیں جی، اسی تاں تہاڈے کولوں ول سکھیا۔ بڑی محبت ہے جناب تہاڈی۔ تے ایہہ نیں جی وکیل بھٹی صاحب، تے آئندہ انشاءاللہ فیر وی ایہناں کولے آواں گے، کیونکہ ہن دن وی چھپ رہیا اے تے لائٹ وی گھٹ رہی اے، تے کجھ میں دسے بغیر ایہناں تے چھاپا سمجھ لو مار رہے۔ تے ہن ایہناں نوں ایہہ گلاں باتاں دے دوران اک نعت دا اک شعر ہور یاد آ گیا، اوہ سن کے تے فیر اجازتاں لینے آں جی۔ ارشاد۔ آقا میری بڑی گناہگار زندگی، آقا میری بڑی گناہگار زندگی، تے رب دے حبیب دے سوار زندگی۔ سبحان اللہ۔ آقا میری بڑی گناہگار زندگی، تے رب دے حبیب دے سوار زندگی۔ آمین۔ دل کرے ڈیرا میں مدینے لا لواں۔ لا لواں، واہ جی واہ۔ دل کرے ڈیرا میں مدینے لا لواں، تے روضے دیاں جالیاں نوں سینے لا لواں۔ مدنی دا منگدی پیار زندگی، تے رب دے حبیب دے سوار زندگی۔ ایہہ نعت پوری ہے، لیکن وقتی طور تے فیر اوہ صاف ظاہر ٹائم تھوڑا ہے۔ دو شعر یاد۔ ہاں، انشاءاللہ فیر کدے بہواں گے تے اگلی نشست دے وچ جی لمبی چوڑی ملاقات ہووے گی۔ تے اس وقت تک اجازت دیو۔ چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا، لائک کرو، شیئر کرو، اگے دوستاں تک پہنچاؤ۔ تے اگلی ملاقات تک ساڈا تہاڈا رب راکھا، اللہ حافظ۔